گئے ہنوں تھوڑے جائے گواندی پئی جو آٹھے چمے رات دا دی تے شام دے ویلے ہوکے ونجنا جو اگ جو پھٹے پیچھے رو رو کے آنکھن ودے چینے ماری ڈاڈی ساٹے شہید بنا کو گناؤں کنے گئی آج سو ساٹے صحت واسطے گھٹیا ہے مور دلوں دا شافی ہے نشیاں دی پسند ہے ہوتا نشیاں دی اس کو معافی ہے نہ ٹپڑ نہیں دے دے ہوکے والے قوم بڑی پٹاکی ہے انہ شور نہیں کرو پلا تے جینا تیرا نچا کلے کافی ہے سادہ ووٹ نہیں ہے سادہ ضمیر تے سادی پاگے اس پگ دا حق دار ملک حضن فر ہے جان دا سارا جگ تے 860 بھجا وتا دے 860 بھجا وتا دے دی بھاوے رلا وتا دگے الیاس بلوچ تے چھینا کیشے ان ویسی اٹھ نو پتا لگ گیا میں علم بھی رکھدا دنیا تے میں چاہنا دا جہل تہا کوئی نہ اس حکے نو میں مون لاوا میں دا بال تہا کوئی نہ میں مور بلاوڑے مون دے تے میں جمل جمال تہا کوئی نہ چینا صاحب لالچ دینن جگیراں دے میں چور نو تیرا تہا کوئی نہ کوئی کانا تروے سی کوئی کانا تروے سی آئے فروری آوان دے نہ دا حکے نہ دا پروگرام پہلے سے کہیں سارے چلی جانے